اعوذ باللہ من الشیطان پڑھ کے کیتا رد شیطان لعین قاضی اقد بسم اللہ الرحمن کھولے ہو رحیم تھی میں صاحب دین قاضی پوے نظر آکھاں الحمدللہ آوے یاد رب العالمین قاضی بخش الرحمن الرحیم اللہ روز حشر مالک یوم الدین قاضی پوجا صدق تو ایاک نعبد و ایاک نستعین قاضی اہدنا الصراط مستقیم سدھے ہو ترارا صراط الذین قاضی لکھ نعمتان انعمت علیہم اوپر انا جو اہل سفین قاضی من حکم غیر المغضوب علیہم ہوئی امر دہیر تلقین قاضی جنہ شک کیتا گمراہ ہوئے پڑھ کے ویکھ ولد عالین قاضی ایک وار جراں جنا دید دیوے آکھاں مکھ تھیں لکھ آمین قاضی رانجا دید شہید حسین مینو رانجا دید شہید حسین مینو کھیڑا شمر یزید لعین قاضی متھا چاک دا خاص محراب مسجد ہو سجدے پیہاں نال یقین قاضی پچھے عشق دے موت شہید مینو حاجت نہیں تجہیز تکفین قاضی جوندی جان جے کراں قبول کھیڑا نکل جاؤں میں وچ زمین قاضی توکھے بندیاں دے رب جان دائے نال خبر خیر الماکرین قاضی
سولی چڑھنا ذرا نہ فکر کرنا مڈو عشق دی رسم آئین قاضی وارث قول زبان تو ہار جانا ہے نہیں عاشقاں دا مذہب دین قاضی